Allahu Allahu Allah. اج قران اعلان کر دے فن کے واپس نکاح کرو ما تو بلکم جنیا عورتیں جو تو کو عورتاں پسند آویں اللہ قران چا دے نکاح کرو عورتاں نال جنیا عورتیں جو تو کو عورتاں پسند آویں نبی دا پاک فرمانے ان نکاح ہمیں سنتی فمن راضبان سنتی فلے زمین ایک کتی گلر بھاؤں تے ادی بیٹھی ہے نکاح دی ضرورت کہنی میں تارے کول پوچھنا چاہنا اگر نکاح دی ضرورت کہنا ہے باب آدم دا نکاح جنت وچ اما حوا نال اللہ نکاح دی ضرورت کہنا ہے سیدنا حضرت نوح نبی دے نکاح بی بی امال کا نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے سیدنا حضرت موسی سیدنا نکاح بی بی صفورہ نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے یوسف سیدنا نکاح بی بی زلیخا نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے حضرت سیدنا ابراہیم سیدنا نکاح بی بی سارا نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دے ڈاڑے پاک دا نکاح حضرت بی بی ہاجرہ نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے پیارے بھرا حضرت سیدنا سلیمان دا نکاح 99 بیبیاں نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے محمد دا نکاح اما خدیجہ نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دا نکاح حضرت سیدہ بی بی صفا دا نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دا نکاح حضرت سیدہ بی بی زینب نال کیوں تھے مصطفی کریم دا نکاح حضرت بی بی ماریہ نال کیوں تھے مصطفی کریم دا نکاح حضرت بی بی میمونہ نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دا نکاح حضرت ام حفصہ نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دا نکاح حضرت بی بی ماریہ قبطیہ نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دا نکاح سنی جاگ دے وے اما ایسا نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی دی بڑی بیٹی دا نکاح حضرت ابو العاص نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دی دودھیاں دا نکاح عثمان غنی نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفی کریم دی چھوٹی بیٹی دا نکاح حضرت مولا دی مشکل کشا نال کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے حضرت امام حسن دا نکاح کیوں تھے نکاح دی ضرورت کہنا ہے حضرت امام حسین دا نکاح بی بی شہر بانو نال کیوں تھے چل گیا جدن نکاح تھیندے اولاد حلال دی جمدی ہے جل نکاح نہ ہوئے اولاد حرام دی جمدی ہے تے حرام ہوئی کو پتا ہوں دے جی حرام دی نہ سل ہوئے ایکو کیا پتا نکاح کیا ہوں دے قیامت تک سنی جب تک زندگی گزرے سی یا قرآن دے مطابق گزرے سی یا محمد دے مطابق گزرے سی